جی السلام علیکم، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ اج 15 دسمبر سن 2024 تے اتوار دا دن اے تے جنہاں دا انتظار سی، ماشاءاللہ ساڈے ناصر لمبڑدار صاحب، چوہدری صاحب تشریف لے آئے نیں اور چوہدری سلطان حیدر وڑائچ صاحب الحمدللہ نال تشریف لے کے آئے نیں۔ ساڈے پنجاب دی شان نیں جی ماشاءاللہ۔ نال اوہناں دے ویر، اپنے بھائی اوہناں دے آ گئے نیں۔ ایدھر ویکھیے تے ساڈے بزرگ چوہدری اکرم صاحب، چوہدری اشرف صاحب، نال ساڈے بزرگ ماشاءاللہ۔ ایس طرح سارے احباب ایدھر ویکھو نا، گجرات توں، منڈی توں، آہستہ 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 انشاءاللہ الحمدللہ دوست احباب پیار کرن والے نمبردار صاحب دے نال، چوہدری سلطان حیدر وڑائچ صاحب دے نال، سارے لو کرن والے آہستہ آہستہ تشریف لے کے آ رہے نیں۔ تے ایہہ اج تہانوں ملن آئے نیں۔ یقین کرو، اج مینوں بڑا چاء چڑھیا، بڑی خوشی ہوئی اے کہ جدوں میں ویڈیو اپلوڈ کیتی اے نا، تے اوہ بڑیاں ساریاں دوستاں نے، ہن وی کالاں آ رہیاں نیں کہ اویس بھائی، نمبردار صاحب مصروف بندے نیں، واقعی آؤن گے؟ میں یار، جنے مصروف نیں، جٹ وڑائچ بندے نیں، تے اوہ آؤن گے تے ضرور آؤن گے۔ مہربانی نال گھمن صاحب۔ جی، جی، جی۔ ساہ زندگی دے اللہ پاک کول نیں۔ جی، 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 جی۔ جنا چر کسے نال وعدہ کیتا نا، میں تیرے کول آواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ضرور گئے آں، بھاویں تھوڑے لیٹ ہو گئے آں، جی، جی، دروازے تے گئے۔ واہ، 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 واہ۔ مطلب گل دے پورے پابند رہندے ہو گے۔ ایہہ نا جی، میں اگے گل پیا کردا ہاں کہ مینوں اک واری شادی اک تے سد لیا میرے دوست نے ولیمے دے اُتے، تے آکھن لگا پورے 2:30 وجے فنکشن شروع ہو جانا۔ میں کہیا، یار، ویاہواں تے اگا پچھا ہو جاندا تھوڑا بہت۔ اوہنے آکھیا، نہیں، جو کہہ دتا اوہ کہہ دتا۔ اوہنے آکھیا پورے 2:30 وجے۔ اوہ لمبڑدار جی، میں ٹر گیا اوتھے 1:30 وجے۔ میں کہیا، یار، اوہنے جو 2:30 وجے آکھیا تے اوہناں واقعی کر دینا جیویں اوہنے کہیا۔ اوہ جدوں میں اوتھے پہنچیا نا، تے شامی 5 وجے جا کے شروع ہویا۔ میں کہیا، یار، ایہہ میرے نال کی کیتا جے؟ میں اگلا پروگرام وی چھڈیا، تساں ایہہ وی میرا ادھ چراغ چھڈیا۔ اوہ ایہو جیہے ٹائماں تے انج ہو جاندا اے۔ اوہ اج جیہڑا نا میں ایہہ چیز محسوس کرنا پیا کہ چاہے مہمان ساڈے آ رہے نیں، اجے راستے دے وچ نیں، لیکن نمبردار صاحب چوہدری سلطان حیدر وڑائچ صاحب اپنی پوری گل دے پابند نکلے نیں اور وقت دی پابندی کرنی چاہیدی۔ اوہدی اک میں نکی جیہی گل سنا کے اجازت لینا۔ اک بڑی وڈی ڈیل سی چوہدری سلطان صاحب، کھرباں دی ڈیل سی، تے اوہ بندے نے جیہنوں انوائٹ کیتا سی نا، جیہدے نال ڈیل کرنی سی، اوہنوں بلایا تے اوہ 15 منٹ لیٹ ہو گیا۔ اوہنے اوہ کھرباں دی ڈیل اوہ 15 منٹ لیٹ ہون دی وجہ توں چھڈ چھڈی۔ اوہنے آکھیا، جیہڑا بندہ ڈیل کرن دے موقع تے اپنے پورے وعدے دا پابند نہیں رہیا، اوہ میرا آرڈر کیویں ٹائم نال دے گا؟ سو اس واسطے وقت دی پابندی کرنی چاہیدی اے۔ ایس ٹائم اسیں اپنے مہمان خانے بیٹھے آں۔ ایہہ سارا انتظام جو تسیں ویکھ رہے ہو، چوہدری سلطان حیدر وڑائچ صاحب واسطے، چوہدری ناصر لمبردار صاحب واسطے، ایہناں دے بھائیاں واسطے، اور سلمان جوگی صاحب واسطے، چوہدری محسن مچھیانہ واسطے، اور بٹ جیہڑے بیگو والے نیں، اوہ مطلب اودھروں گوجرانوالے دے جی آ رہے نیں، اور ایہناں ساریاں جیاں واسطے، پتر کیمرہ ماریں نا، ایہناں واسطے، ساریاں واسطے ایہہ انتظام کیتا گیا وے۔ اور میرے واسطے سارے ہی خاص نیں، کوئی وی عام نہیں ہے۔ تو ساڈے غریب خانے دے اُتے تہاڈا ساریاں بھائیاں the most welcome, ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ اللہ پاک تہانوں سلامت رکھے انشاءاللہ۔ ایہہ تے ساڈی جیہڑا نا ویلکم کرن دی، خوش آمدید کرن دی ویڈیو سی۔ انشاءاللہ، انشاءاللہ اگلیاں ویڈیو تہانوں وقفے وقفے دے نال ٹک ٹاکاں، ریلاں، ویڈیو ویکھن نوں ملن دیاں۔ ساڈیاں اگلیاں ویڈیو دا انتظار کریو۔ فی الحال سانوں اجازت دیو، اللہ سوہنے دے حوالے جی۔ اللہ حافظ۔